نديم حیدر زاکر زیشان عالم اور ان کے علاوہ ملک بھر کی ماتمی سنگتیں 10 مارچ اسی امام بارگاہ میں بس اسلحہ چیلم حضرت امام موسیٰ کاظم علیہ السلام سے خطاب فرمائیں گے اب آپ کے سامنے زاکر آل محمد جناب سید قمر مختار کوثر ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے باواز بلند صلوات جویں دربار سنائیں جویں دربار دے وارث سنیں سنی زبان دے نال سنی صلوات ہر ایک مولا مدہ خان منت ہی کریں گا ٹر گئے کہ تسی مومن ٹھیک ہے سلسلہ آن جان دا چلدا رسی لیکن قبلہ صاحب نے میرے واجب احترام نے بھی گزارش کی تھی کہ مومنین اگا تے تسی مومن او پھل پتیاں بکھری آون تے پھل نہیں بڑھدا ایویں نظر آنا تے میں بھی سیداں میں بھی ملک مختار کھوکر صاحب دا شاگرد ہاں اللہ اس نگری دے بہت بڑے بادشاہ ذاکر بابا سید اقارب حسین شاہ مولا انہاں دے درجات عالی متعالی فرماوے اللہ تسوں ساریاں دے مومن و مومنات دے رضوانے جہاں تو پردہ کر گئے انہوں نے مولا درجات عالی رحمت عالی فرماوے مگر اللہ نے حضرت حسین تھوڑا تھوڑا اگا آ جاؤ سونی مجلس سونا ماحول بن جائے گا بسم اللہ کرنا یہ اگے جا خالی ہے جویں اگے با جماعت نماز دا زیادہ ہی ثواب ہے ایویں اگے بون دا زیادہ ثواب ہے بسم اللہ کرنا نعرہ تکبیر جس خالق مالک نے سنو عزت بخت اقبال عطا کیتے سارے بندے اتھے دیکھو ویڈیو زبانوں کو سن دیو نعرہ تکبیر اللہ اکبر تھوڑی اور کوشش کرنی ہے نعرہ رسالت یا رسول اللہ اسے رسول نے سنو خم غدیر دے مقام تے آ کے پہلنا دا منبر بنا کے بھائی نو اتے کھڑا کے لکیوں نو باہر کڑا کے تڑی چپ دی قسم ویندے نو واپس بلا کے حیا علی خیر لمو لکھوا کے فرمایا ہتھ ہوئے میرا تے بازو ہوئے علی دا جنس ہوئے میری تے ترازو ہوئے علی دا بسم اللہ کرم بسم اللہ تھوڑا تھوڑا بولنا ہے بسم اللہ کرم فرمایا ہتھ ہوئے میرا تے بازو ہوئے علی دا جنس ہوئے میری تے ترازو ہوئے علی دا ابتدا چ کرمائیں انتہا کرے علی گفتگو کرمائیں کلام کرے علی نگری ہوئے مینڈی تے سردار بنے علی کعبہ ہوئے مینڈا تے گوہر بنے علی زارا ہوئے مینڈی تے شوہر بنے علی جس نے جھوم کے کہا نعرہ حیدری اس نے ایک سانس میں قرآن پڑھ لیا بسم اللہ کرام اللہ مولا وسط رکھے تیرے رجب المرجب دے حوالے دے نال میں چار سطر پڑھنا چاہنا کہ اج ولا جو میں لکھا ہے ولی لکھا گیا ہے اج ولا جو میں لکھا ہے ولی لکھا گیا ہے میں زوار سمجھدا صحیح لکھا گیا ہے میں قلم نال تیرا رجب جو لکھا ہے بارو کعبہ تے اندروں علی لکھا گیا ہے بسم اللہ چار سو رن ٹھیک ہے بسم اللہ جس مزاج سن دے سونا خدا پیادا ہے اون بندے دا سب تو وڈا قصور ہو سی کون پیادے خدا پیادے قبلہ شاہ جی میرا قہار اللہ میرا جبار اللہ میرا ستار اللہ میرا غفور رحیم اللہ پیادے خدا پیادے اون بندے دا سب تو وڈا قصور ہو سی بابا عبادت ان دی قبول کوئی نہیں جیڑا میرے علی تو دور ہو سی بسم اللہ کرا سارے بولو بابا عبادت ان دی قبول کوئی نہیں جیڑا میرے علی تو دور ہو سی علی دا دشمن دو شہی چوں ایک ضرور ہو سی تو قبر پٹ کے ضرور ویکھے یا کتا ہو سی یا سور ہو سی بسم اللہ الرحمن
محمد بن عبد السلام انا خطا على الانسان حين من الدار لم يكن شيء کیسے سجال نے وہ وقت گزارا ہوگا ذرا آنکھ بند کر کے محسوس کرو مسائل تطلق ہے محسوس کرن دینا کیسے سجال نے وہ وقت گزارا ہوگا بابا نامی زینب جب ظالم نے پکارا ہوگا بسم اللہ آئی کر کے روانہ لے نامی زینب جب ظالم نے پکارا ہوگا قبلہ شاہ جی نوک نیزہ پہ تڑپنے لگا سر سید کا پھر سکینوں کو کسی شخص نے مارا ہوگا جی کرا قبلہ شاہ جی صلاح الدین ایوبی دے دور دے ایک سید گزرائے جیتا نام اشرف الدین اشرف الدین ادن ادرات دے ویلے میں اپنے کمرے دے ستا پہیوں ادرات دے ویلے میں کوئی چھوٹی قیدن دے روان دی آواز آئی سید آدھے میں تڑپ کے اٹھیا کون ادرات دے ویلے روان علی آواز آئیے میں کو آواز آئیے سجان میں حسین دی رلی دیا میری قبر چ پانی آ گئی میری قبر دی جا تبدیل چکر تو ذات دا سید آدھے ادرات دے ویلے میں دیا نو جگائے جو حسین دی دی کی قبر تے بن جا بسم اللہ کرا دوبارہ لٹی گی پہ یہ سیدہ دے جس ویلے میں دھیاں کو نال گن کے نا مولا حسین علیہ الصلوۃ والسلام دے دھی دے قبر تے آیا آ کے کنات لوائی پردہ چلوایا جو اپنے دور دی چھوٹی بطول ہے میں دھیاں کو آنکھ ہے جلدی دے نال مولا حسین دے دھی دی قبر کھولو جے ویلے انہ تری دے قبر چا کھولائے جس ویلے ڈٹھائی نا منظر سیدہ دے میڈیاں وڈیاں دھیاں بے ہوش ہو گئیاں میں نکی دھی دے کھولایا یہ وجہ کیا بنی ہے تڑیاں بہنا بیوش کیوں ہو گئیاں اس لیے سیدہ دے میری نکی دی دیکھ کے تو رو کے آ دیے بابا بغور کر کے وے بسم اللہ کرا بابا بغور کر کے وے اور رخسار تے دار نشمر دے ہتھ دے تے جواں چولا رنگینے او دے گل تے گوشنی ایو رسیاں دے ظلم کیتا او بے دین او مالو مٹھی دائے دور نہ ہے نہیں بسم اللہ کرا ایویں رو نہ کرو جویں ضعیف ماں جوان پتر دی لاش تے کھڑ کے روندی ہے جی کر ہائے کر کے روانا لے بسم اللہ کرا ہاتھ نہ بنو جے ملے مینوں اج پنے دی او مینوں شرم غریب یاد آویں دی جڑی پیو دے قاتل دی من تکرے دی رہی اے نا دی وی جے نہ مار میں غریب دی دیاں جڑی یاد دی رہی اے نا مار میں تس پیو دی دیاں جڑی یاد دی رہی اے نا مار میں سجاد دی بہناں جڑی یاد دی رہی اے نا مار
میں باکر دی پھپھی او مالو مجھن دے درنا ہے نہیں تے دور چکر مشمر کمینے او تائیں اج توڑی ایندے کنا چوں نے جاری سزا خوب پسینے